الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ تمامی دوست بڑی محبت نال درود و سلام۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ سارے پڑھ لو، الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله۔ نہایت ہی واجب الاحترام بزرگو، دوستو، ساتھیو، سادات کرام، علماء کرام، نعت خوان شیریں لسان، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی پیاری محفل جناب محمد مستنصر شوق صاحب دی اور انہاں دے بھائی دی شادی دے موقع تے انعقاد پذیر ہے۔ اللہ تعالیٰ اس شادی نوں بابرکت بنائے۔ اور اس دے نال حافظ مستنصر صاحب دے والد گرامی دا سالانہ ختم بھی ہے۔ اللہ تعالیٰ انہاں دے درجات بھی بلند فرمائے۔ آ جیہڑے بہتے ادھر بیٹھے ہو، ذرا سامنے آ جاؤ، ادھر جگہ بالکل خالی ہے۔ ہن میں ادھر نوں منہ کر کے تے گل کرنوں رہیا، میں تقریر کرنی ہے، اس واسطے میرے سامنے آ کے بیٹھو۔ جیہڑے سائیڈاں تے بیٹھے ہو، نالے گلاں نہیں ہون گیاں، اتھے سامنے بیٹھو۔ اتھوں جگہ خالی ہے۔ تے جیہڑے باہر ادھر ادھر گلاں کر رہے، انہاں دی خدمت چ گزارش ہے کہ ہن تسی تھوڑی دیر بیان وی سن لو، بڑی مہربانی۔ میرے توں قبل علامہ صاحب تہاڈی لینگویج دے اندر بڑیاں پر مغز گلاں کر رہے سن۔ جدوں میں حاضر ہویا، ایداں دیاں گلاں ویسے تہانوں چنگیاں نہیں لگدیاں، لیکن حقیقت ایہہ ہے کہ ایہہ گلاں کرن دی ضرورت ہے۔ اور فیر اس دے نال نال تساں ثنا خوانی میرے توں پہلے وی اور میرے بیٹھیاں وی سماعت فرمائی۔ ماشاءاللہ، مستنصر صاحب دا ایہہ ریکارڈ ہے، میرے کول جدوں وی ٹائم لیندے نیں، ایہہ 12 وجے دے نیڑے نیڑے مینوں ٹائم دیندے نیں۔ الحمدللہ، حسب وعدہ انہاں کوئی تبدیلی نہیں کیتی اپنے پروگرام چ۔ جے کوئی تھوڑا بہتا بچدا سی، اوہ ثنا خواناں نوں دے چھڈیا۔ اوہ سارے اپنی اپنی نعتاں پڑھ کے اوہ تشریف لے جا چکے نیں۔ ہن تسی بیٹھو تے سنو، انشاءاللہ میں کوشش کراں گا، تساں میرے کول 13 تاریخ لئی سی، ایہہ 13 تاریخ دے وچ وچ ہی میں تہانوں فارغ کر دیاں۔ ٹھیک ہے نا؟ آہ جیہڑے کہندے نا 13 تاریخ دے وچ وچ فارغ کر دیاں، اچی آکھو سبحان اللہ۔ سردی اینی ہے، بارش دا موسم ہے، سبحان اللہ وی ہن کہن لگیاں وچارے اوہ مسئلہ ہی بندا ہے، تھوڑا جیہا اچی کہہ دیو سبحان اللہ۔ ہاں، ایہہ جس طرح ایہہ بھائی نے آکھیا، جے ایداں آکھو فیر تے 13 تاریخ توں شاید پہلے میں تہانوں فارغ کر دیاں۔ اچی آکھو ذرا۔ لو توجہ فرماؤ۔ جدوں میں پروگرام تے آؤنا، چلدا، جتھے وی جانا، بندے دے ذہن چ اک مضمون ہوندا ہے کہ میں آہ بیان کرنا ہے، لیکن اگوں جو جلسے والے بہت لیٹ کر دیندے نیں، فیر اوہ مضمون بندہ بیان ہی نہیں کردا، فیر شارٹ کر جاندا ہے وقت دی نزاکت دے پیش نظر۔ کوشش کریا کرو کہ میرے آؤن توں پہلے پہلے تسی ثنا خوانی کرا لیا کرو۔ تسی فرمائشاں ہی میرے آیاں شروع کر دیو، انج نہ کریا کرو۔ ایہہ میں اگے وی پچھلی وار وی گزارش کیتی سی، لیکن تساں میری گزارش تے غور نہیں کیتا کہ جے تسی ایڈی لمبی نعت خوانی کراؤنی سی، علامہ صاحب دا ہور ٹائم لوا دیندے تھوڑا جیہا۔ چلو گلاں تے کوئی کر رہے سن نا۔ تے ایہہ لوک نیں، ایہہ تقریر کر کے میرے توں پہلوں دے کدوں دے بیٹھے نیں تے ثنا خوان تے نعت پڑھ کے چلے جاندے نیں۔ تے اس واسطے ایہناں لوکاں دی قدر کیتا کرو۔ تو اللہ تعالیٰ سانوں ساریاں نوں دین متین تے عمل کرن دی، دین متین نوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ اور میں ابتدا دے اندر ہی اک گل کرنا ضروری سمجھدا، عقیدے دی گل ہے۔ اپنا مضمون شروع کرن توں پہلے ایہہ گل کرنا بہت ضروری ہے، تاکہ فیر تہانوں وی بھل نہ جائے، مینوں وی بھل نہ جائے۔ آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم اگر حضرت سیدنا سید الشہداء حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نوں کندھیاں تے بہاندے نیں، ایہہ آقا علیہ السلام دی اپنے نواسے تے شفقت ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی اپنے نواسے تے شفقت ہے، لیکن کوئی اس توں غلط مطلب نہ لے لوے کہ آقا علیہ الصلوٰۃ والسلام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اوہ نیں کہ جنہاں دی سواری دے طور تے نبی پاک علیہ السلام، نہیں، ایہہ مطلب غلط نہ لے لینا۔ مطلب ایہہ ہے کہ آقا علیہ الصلوٰۃ والسلام اپنے نواسے نوں محبت دے نال اپنے کندھیاں تے بٹھا لیندے۔ ایہہ کئی دوست بیان کرن لگیاں یا شعر پڑھن لگیاں گڑبڑ کر جاندے نیں۔ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نوں جدوں خیبر دے موقع تے میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بلایا، فرمایا، "لأعطين هذه الراية غداً"، کل میں جھنڈا اوہنوں دیاں گا جیہدے ہتھوں، "يفتح الله على يديه"، جیہدے ہتھوں اللہ خیبر دا قلعہ فتح کرائے گا۔ ایہہ اعزاز اللہ نے، اللہ دے پیارے محبوب نے، میرے کملی والے آقا نے حضرت مولا علی نوں بخشیا۔ صحابہ فرماندے نیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اوہ ایسا بندہ ہے، يحب الله ورسوله ويحبه الله ورسوله، اوہ اللہ رسول نال پیار کردا ہے، اللہ رسول اوہدے نال پیار کردے نیں۔ صحابہ فرماندے نیں، اسی ساری رات ستے نہیں، اسے انتظار چ گزار دتی کہ اوہ کیہڑا خوش نصیب ہے جیہنوں میرے آقا فرمایا، میں کل جھنڈا اوہنوں دیاں گا، کل جھنڈا اوہنوں دیاں گا جیہدے ہتھوں خیبر دا قلعہ فتح ہوئے گا۔ تے نالے اگلی ڈگری بہت وڈی ہے کہ اوہ اللہ رسول نال پیار کردا ہے، اللہ رسول اوہدے نال پیار کردے نیں۔ ایہہ بہت بڑی ڈگری ہے۔ علامہ وحید الزمان تے ترجمہ کیتا، صحابہ فرماتے ہیں، ہم ساری رات خسر پھسر کرتے رہے۔ جدوں دن چڑھیا، آقا علیہ السلام نے فرمایا، أين علي؟ علی کتھے؟ یا رسول اللہ، حاضر ہاں۔ فرمایا، جھنڈا پھڑ، خیبر دا قلعہ فتح کر۔ ایہہ میں حدیث کیوں سنائی ہے؟ میرے موضوع دے متعلقہ نہیں، لیکن ایتھوں وی بعض لوک، بعض شاعر تے بعض واعظین غلط مطلب بیان کردے نیں کہ جدوں نبی پاک نوں مشکل پئی تے مولا علی نوں پکاریا۔ نہیں، ایہہ مشکل پئی مولا علی نوں نہیں پکاریا، بلکہ نبی پاک علیہ السلام کسے صحابی نوں وی فرما سکدے سن، لیکن میرے نبی نے انتخاب مولا علی دا کیتا۔ ایہہ گل یاد رکھو۔ کئی شاعراں نے اس حدیث نوں شعراں چ بیان کیتا، کہندے نیں جدوں نبی نوں مشکل پئی تے علی نوں پکاریا۔ نہیں، انج نہیں۔ ایسی گفتگو نہ کریا کرو جیہدے نال میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نالوں دوجے دی شان بہت زیادہ ہووے۔ اسی نبی پاک علیہ السلام دی اہل بیت دے خادم اس واسطے ہاں کہ اسی کلمہ رسول اللہ دا پڑھیا ہے۔ تے آقا علیہ السلام دے اسی خادم ہاں، فیر جیہڑا جیہڑا وی آقا علیہ السلام نال جیہدا تعلق ہے، اوہ ساڈے سر دا تاج ہے۔ آہ میری گل سمجھ لئی اے نا؟ اس واسطے ایہہ اہل سنت و جماعت دے جیہڑے عقائد نیں، برائے مہربانی انہاں دے وچ کوئی گڑبڑ نہیں ہونی چاہیدی۔ توجہ فرماؤ، اللہ فرمایا، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اے ایمان والیو، اسلام دے وچ پورے پورے داخل ہو جاؤ۔ ولا تتبعوا خطوات الشیطان۔ فرمایا، شیطان لعین دی پیروی نہ کرو۔ انہ لکم عدو مبین۔ فرمایا، ایہہ تہاڈا کھلم کھلا دشمن اے۔ اللہ فرماندا اے، اے ایمان والیو، اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ جے ہن کلمہ پڑھیا اے نا، اسلام دا ناں لیندے ہو تے فیر پورے داخل ہو جاؤ۔ ایہہ نہیں کہ جیہڑے مٹھے مٹھے عمل نیں انہاں تے عمل ہو جائے، جیہڑے تھوڑے جیہے اوکھے نیں اوہ چھڈ دیو۔ مثال دے طور تے روزے گرمیاں چ آ جان تے نہ رکھے، سردیاں چ آوے تے رکھ لے۔ سردیاں چ نمازاں نہ پڑھیاں، وضو کرنا بڑا اوکھا اے۔ ایہہ جدوں اسلام چ پورے داخل ہوئے نیں تے فیر اسلام دیاں ساریاں گلاں منو۔ اس آیت دے شان نزول مفسرین نے لکھیا اے، حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ پہلے یہودیاں دے عالم سن۔ جدوں میرے آقا صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا، فیر مسلماناں دے بہت بڑے مفتی بن گئے، بہت بڑے عالم بن گئے۔ اور بلکہ جدوں انہاں نے کلمہ پڑھیا نا، نبی پاک علیہ السلام دے غلام بن گئے تے یہودی، آقا علیہ السلام کول اک وفد آیا، عبداللہ بن سلام آپ دے کول سی۔ فرمایا، عبداللہ بن سلام، توں ذرا چھپ جا۔ چھپا دتا۔ فرمایا بھئی، یہودی آن کے آپ نال گفتگو کر رہے نیں، فرمایا، جیہڑی گل عبداللہ بن سلام آکھے، اوہنوں مندے ہو؟ انہاں کہیا، اوہ تے ساڈا عالم اے، اوہ تے گل غلط کر ہی نہیں سکدا۔ اوہنوں مندے ہو؟ انہاں کہیا، ہاں، اوہنوں۔ فرمایا، عبداللہ بن سلام، آئیں ذرا باہر، ادھر آئیں، انہاں دے سامنے دس میں کون ہاں؟ حضرت عبداللہ بن سلام نے جواب دتا کہ ایہہ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نیں۔ جدوں یہودیاں نے سنیا نا، پہلوں کہندے سی عبداللہ بن سلام اگر کہہ دیوے تے اوہ بالکل صحیح اے، ہن آہندے نہیں، ایہہ وی رل گیا نال۔ مطلب جیہڑا تہاڈی طبیعت دے مطابق گل کرے اوہ ٹھیک اے، اوہ عالم وی، اوہ سب کجھ ہی اے، تہاڈی طبیعت دے خلاف گل کرے، ہن اوہ عالم وی نہیں، ہن اوہ رل گیا اے۔ میرے دوست، عبداللہ بن سلام نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ حاضر ہو کے جدوں کلمہ پڑھ لیا۔ اچھا، یہودیاں دے اندر اونٹ دا گوشت نہیں کھاندے، یہودی اونٹ دا گوشت نہیں کھاندے۔ عبداللہ بن سلام اودھروں ادھر آئے سن تے آپ نے سوچیا کہ اونٹ دا گوشت کھانا کیہڑا کوئی فرض واجب اے، کوئی ضروری تے نہیں نا۔ مثال دے طور تے اونٹ دا گوشت اک بندہ نہ کھاوے، اوہ کافر تے نہیں ہو جاندا، کوئی اسلام دا کوئی رکن رہ تے نہیں جاندا۔ تے چونکہ نہیں سی کھاندے، پہلی عادت بنی سی، آپ نے اونٹ دے گوشت توں ذرا پرہیز کیتا۔ اللہ نے قرآن دی آیت نازل فرمائی، فرمایا، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، اے ایمان والیو، اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ مطلب جے ہن اسلام چ آ گئے ہو تے اونٹ دا گوشت وی کھایا کرو۔ ایہہ اسلام ایسا مذہب ہے، ایسا وسیع اور جامع مذہب ہے۔ اسلام انسان دے پیدا ہون توں لے کے قبر وچ جان تک دی ہر گل بیان کردا اے۔ ایہہ شادی دی محفل اے، ایہہ شادی وی اسلام وچ اے۔ اللہ فرمایا، فانکحوا ما طاب لکم من النساء مثنیٰ وثلاث ورباع۔ اللہ فرماندا، شادی کرو اپنی پسندیدہ عورتاں دے نال، دو دو، تن تن، چار چار۔ مطلب اسلام دے اندر چار شادیاں، چار نکاح تسی کر سکدے ہو۔ بیک وقت چار بیویاں تسی رکھ سکدے ہو۔ کنیاں بیویاں رکھ سکدے ہو؟ چار بیویاں رکھ سکدے ہو، پنجویں رکھ سکدے۔ بیک وقت چار دی اجازت ہے، پنجویں رکھ سکدے۔ تے میرے آقا علیہ السلام نے کنیاں رکھیاں سن؟ او توں تے چونہہ توں ودھ پنجویں رکھیں گا تے توں تے اسلام دی مخالفت کر لئی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دیاں کنیاں بیویاں سن؟ ایہدا مطلب ہے میرے آقا نوں ودھ رکھن دی اجازت سی۔ ایہدا مطلب توں ہور ہے، مصطفیٰ کریم ہور نیں۔ توں میرے نبی دے برابر نہیں۔ آقا علیہ السلام دا مسئلہ ہور ہے، تیرا مسئلہ ہور ہے۔ توں امتی ہے، اوہ امام الانبیاء ہے۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، دنیا والیو، کملی والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، نکاح کریا کرو۔ نوجواناں نوں خطاب کردے میرے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماندے، اوئے جوانو، شادی کرو، شادی کرو۔ تے جے کوئی نوجوان کہندا، حضور میں نہیں کر سکدا، میں خرچہ نہیں چک سکدا، آقا علیہ السلام فرماندے، جے شادی نہیں کرنی فیر روزے رکھیا کر۔ کی کریا کر؟ روزے رکھیا کر، تاکہ تیرا دامن، تیرا نفس پاک رہوے۔ اور یاد رکھو، ایہہ شادی جیہڑی اے، ایہہ نکاح اے، ایہہ کوئی اج توں نہیں، ایہہ تے بڑا پرانا چلدا آ رہیا اے۔ سب توں پہلے دولہے دا ناں اے آدم علیہ السلام، سب توں پہلی دلہن دا ناں اے اماں حوا سلام اللہ علیہا۔ سب توں پہلے۔ اور جدوں ایہناں حضرت آدم علیہ السلام جدوں پیدا ہوئے تے کلے سن۔ سیرت دیاں کتاباں اٹھا کے ویکھو، جدوں آدم علیہ السلام پیدا ہوئے تے کلے سن، فیر اماں حوا نوں پیدا کیتا اللہ نے، ہم جنس نوں پیدا کیتا۔ تے نال ہی فرمایا، پیارے آدم، ایہدا حق مہر ادا کرو۔ یا اللہ، ایہدا حق مہر کی اے؟ ایہہ نہیں فرمایا بھئی کڈھ 32 روپیے 8 آنے۔ جیویں ساڈے باقی سارے کم غیر شرعی، تے جدوں حق مہر دی واری آؤندی، آہندے جی ایہہ شرعی لکھ لو۔ تے شرعی کنا اے؟ 32.25 روپیے۔ پتہ نہیں کس زمانے وچ شرعی اینا بندا ہوئے گا، ہن تے نہیں بندا۔ ہن تے کوئی 4-5 ہزار دی گل کرو، ہن نہیں 32 روپیے۔ جدوں 32 روپیے سی، اودوں دیسی گھیو وی 5-10 روپیے کلو ہوئے گا۔ ٹھیک اے نا؟ تسی اوہ پچھلا حساب نال جنہوں ایہنوں شرعی کہہ کے غیر شرعی کر لیندے او۔ میری ملت دے نوجوان، غور کردے جانا، اسی شادیاں دے اندر کنیاں غلطیاں کردے آں، کنیاں مسٹیکاں کردے آں، اس تے وی غور کر۔ ہن آدم علیہ السلام نوں اللہ فرمایا، پیارے آدم، حق مہر دیو۔ یا اللہ، حق مہر کی دیواں؟ فرمایا، توں تے حوا دوویں رل کے میرے نبی تے درود و سلام دا نذرانہ پیش کرو۔ ساڈے ابا جی تے ساڈی امی، یار ایہنوں تھوڑا سیٹ کر دے، گلا پھڑدا اے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے امتی، غور کر، ساڈے ابا جی تے ساڈی امی جی، انہاں دا حق مہر کی سی؟ میرے نبی تے درود پڑھنا۔ تے ساڈے ابا جی تے ساڈی امی جی جدوں انہاں دا حق مہر درود پاک نبی پاک تے پڑھنا، تے اولاد کیوں نہیں پڑھدی؟ اولاد نوں تے بہتا پڑھنا چاہیدا اے۔